یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا سلام ہوئے یا اللہ یا رسول اللہ میرے بچیاں دے سلام ہون تریم بچیاں دے یا رسول اللہ صلی اللہ میری بیوی دے سلام یا رسول اللہ صلی اللہ میرے بہوان دے سلام ہون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پراؤ انید بادشاہ دا اس دی بیوی دا سلام امداد بادشاہ حسن بادشاہ علی بادشاہ دا سلام جان شاہ بادشاہ سکندر بادشاہ کامور بادشاہ جمال بادشاہ جلال بادشاہ اس دا سلام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذیشان دا سلام حیدر تے فضل تے کرم ذیشان تے فضل تے کرم فرم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری بیٹیاں دا طرف پنجی وڑیں دا سلام قبول ہو میرے داماداں دا سلام قبول ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے بیٹیاں دے سساں دا سلام قبول ہو میرے بیٹیاں دے سوریاں دا سلام قبول ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے دے فضل دے کریں جنہ جنہ دے میں نال تے یا اللہ حضور دے صدقے سارے دے بیڑا پاک فرما سارے دے اللہ فضل دے کرم فرما سارے دے سونی فرما آمین برحمت